آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بآواز بلند پڑھیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. جھوم جائیں وعلا واصحابک یا سیدی یا حبیب اللہ. سارے لب ہلائیں الصلاۃ والسلام علیک یا خاتم خادم آل نبی دے ہاں ساڈی جند تے جان حسین. مل کے کہنے اج چھویں رات محرم شریف. قاری صاحب تسی اتھے آ جاؤ. علامہ حفیظ اللہ صاحب تسی بھی اتھے. علماء جتنے بھی تشریف لے آئے نے شہر کو اتھے سٹیج دے قریب آ جاؤ. حسین بھائی مل کے آکھنا ہے, کوئی مسئلہ تو نہیں نا. اسی خادم آل نبی دے ہاں ساڈی جند تے جان. مجمع دی آواز آئے ساڈی جند تے جان حسین دے کے پتر بھرا سب راہ خدا کیتا بہوں احسان. حسین اور یاد اج تک اساں سنیانو جڑا پڑھیا قرآن حسین ممتاز کفن تے لکھ ویسوں میڈا دین ایمان حسین. بعد از حمد و صلات معزز و محترم علماء کرام, دورو نزدیک تو تشریف لیون والے اہل سنت و جماعت دے عظیم بھائیوں, کل بیان ہویا وہی آیا کریمہ پڑھیے اس دا ہی اگلا حصہ وہ بیان کر دیں. لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد. اللہ فرماتا ہے حبیب اسی شہر مکہ دی قسم اٹھانے تے اس واسطے صرف وجہ کی ہے وانت حل بهذا البلد تسی اس شہر وچ وسدے. کل بیان ہویا بھی ساڈا عقیدہ سنی دا ہے بھی اسی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ہر نسبت دا احترام کر دے. یعنی اسی صحابہ نو منیا تے حضور دی وجہ تو, آل بیت نو منیا حضور دی وجہ تو. کیونکہ اے تھوڑا جا نا انج دا ماحول ہے کہ بندے دس کے بھی فلانیاں تو دھوکھے چاہ جانا تے مڑ دھوکھا دیں دے. اگے انداز سی پہ بندے نو پتہ نہ لگن دیں دے. ہن وہ پہلے دس دینے بھی تو بڑا دھوکھے وچ آ جانا. اجی میں ہن نویں نویں نکلے نا جڑے قاری صاحب ایتھے آؤ او کی آندے نے بھی تسی عوام نو انہاں مولویاں دھوکھا دیتا. یعنی وہ پہلے تانوں دس دینے بھی تسی عقلوں پورے نہیں تو تانوں لوگ دھوکھا دے لیندے تے مڑ دس کے تے مڑ تانوں پھر دھوکھا دیندے. یعنی یہ ہن نواں ورژن ہے. تو اس واسطے یاد رکھو ساڈا عقیدہ اسی جنہاں نو منے ہستیاں نو نبی کریم علیہ الصلوۃ والسلام دی نسبت تو منے, ورنہ انہاں بندیاں دا رنگ لویے نا جڑے آدھے نے بھی حسنین کریمین عالی مقام حضور دی قسمت تے بھی وہ نواسا ملے وہی رنگ لے کے کدی نبی پاک سرکار دے نکاحاں نو بیان کریے تو تم سمجھ لگ جانی بھی وہ کیویں کر دے. مثلا ہن نبی پاک سرکار نے نکاح فرمایا حضرت ابو بکر صدیق جی تے نکاح دی انہاں ساری تفصیل بھی کیویں رشتہ طلب کیتا جاندا ہے. یہ ہن لفظ انہاں دے لے جان تے کڈی گستاخی بننی. یعنی وہ اے مثال دیندے نے بھی
لو جی ساری محفل دا دارو مدار اس میک تے کیا بات ہے انہوں نے میک ملے ہے جبکہ اہل سنت و جماعت دا یہ عقیدہ ہے کہ سارے شان والے اسی تامندیاں شان والے نے کہ انہاں دی نسبت کملی والے کریم نال اور اللہ فرمایا ہے پیارے حبیب شہر مکہ بھاویں اتھے کافر نے بھاویں اتھے لوگاں دی ناپاک چیزاں بھی پئیاں نے ہر جگہ تے قدم سرکار دے نہیں لگے پر اللہ نے قسم اٹھائی اتنی بات تسی سماعت کر لئیے عقیدہ سماعت کر لیا ہے اگے فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدٍ اور اے سونیا سانو قسم والد دی تے او دی اولاد دی اے والد کون ہے مختلف تفسیران نے ایک تفسیر ہے وے کہ اس والد تو مراد نبی پاک سرکار دی ذات ہے تے ولد تو مراد مصطفیٰ کریم دی سونی آل مراد ہے یعنی حضور دی نسبت نال شانہ ملدیاں تے اللہ نے پھر قسم یاد فرمائی فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدٍ اس والد سونے دی بھی قسم ہے جنہاں نو مصطفیٰ نے اپنا بیٹا آکھیا ہے انہاں دی بھی قسم ہے آل نبی انہاں دی شانہ کتنیاں نے اتنیاں شانہ نے کہ نبی کریم رؤوف الرحیم سب پڑھو صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دے نال قرب دی انتہا ہے انہاں شان ملی کل بھی اسی پڑھیا ہوں پھر میں تو رات دیتا ہے کہ جس مٹی دے ذرے نو مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے قدمہ نال نسبت ہو گئی ہے مٹی دا ذرہ اتے کمری والے کریم آقا دا قدم شریف آ گیا ہن اس مٹی ورگی کوئی شے ہو سکتی وہ انی شان والی ہے کوئی وہ شان دا اندازہ کر سکتا تے جیڑی ہے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی اولاد ہے وہ قدمہ دی مٹی یا کوئی اور مثال سے نہیں نا وہ مصطفیٰ کریم دے جسم دا حصہ ہے اولاد جیڑی ہوندی ہے وہ جسم دا حصہ ہے اور انہاں دیا رگائیں کملی والے کریم آقا دا خون ہے مصطفیٰ کریم سرکار دا خون تے ایسا ہے کہ ایک دفعہ خون مبارک نکلیا تے فرمایا صحابی انہوں کسے جگہ تے چھوڑ کے آ صحابی رسول نے بسم اللہ شریف پڑھی تے مصطفیٰ کریم دا خون مبارک نوش کر لے پوچھیا کتھے رکھے حضور جڑا او دا مقام سی فرمایا کتھے رکھے عرض کیتی سونیا میں پی گیا فرمایا پین دا تینو سلائے وے کہ ایک تے تینو بیماری نہیں آئے گی اور دوجا اللہ اس خون دی نسبت نال تینو پکا جنتی بنا دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل پاک اور ہون جیڑا دور آ گیا ایڈا خطرناک ہے ایک پاسے اسی شانہ بیان پہ کرنے ہیں دوسری طرف بہت سارے لوگ ایسے نے جیڑے آج کل آیت پڑھ کے تے لوگاں دس رہنے بھی ایک کوئی قبیلیاں دا تفاوت نہیں اِنَّا جَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا اِنَّا أَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ أَتْقَاكُمْ سورہ الحجرات اللہ پاک نے فرمایا سا دوڑے قبیلے بنائے تاکہ دوڑی پہچان رہے اللہ دے ہاں تقوی ہی اصل کمال ہے وہ لوگ پڑھ کے ان دس دن بھی آجڑے تسی آندے نو سید نے تے آل رسول نے تے اینا دی کریے تے کچھ بندے ایسے محرم ہے وہ یہ کہہ رہے ہوندے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی اولاد نمی آکھیا کہ اگر عمل اچھے نہ کیتے ہیں تو میں بھی بالکل دوڑا کوئی ساتھ نہیں دینا وہ بالخصوص حضرت سیدہ تو نساء العالمین سیدہ فاطمہ زہرہ پاک دے بارے وہ ایک روایت پڑھ کے وہ تو آپ ہی اندازہ لگا رہے ہوں اور غلط اندازہ ہے کہ حضور نے فرمایا فاطمہ اگر عمل نہ کیتے تو میں بھی تیرا یعنی وہ کہہ رہے ہوں وہ رخ کے بندہ سمجھے میں عام ہی لوگ آئے جبکہ سنی دست ہے وہ تھے سمجھانا اور مقصد سی ویسے تے نبی پاک نے فرمایا کہ میری بیٹی یا فاطمہ تو اما تردینا ان تکونی سیدتا نساء اہل الجنہ مصطفیٰ نے فرمایا سی اے میری بیٹی کیا تو اس تے راضی نہیں تو جنتی خواتین دی سردار بن جائے
ਨਹੀਂ ਕਰਦੇ ਕੀ ਨੇ ਇੱਕ ਪਾਸਿਓਂ ਲਈ ਤੇ ਮੁੜ ਉਹਦੇ ਟੋਟੇ ਕਰਕੇ ਉਸ ਗੱਲ ਨੂੰ ਬਦਲ ਦਿੱਤਾ, ਜਦਕਿ ਉੱਥੇ ਸਮਝਾਣਾ ਹੋਰ ਮਕਸਦ ਹੈ। ਐਵੇਂ ਇਹ ਆਇਤ ਜਿਹੜੀ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨਾ ਕਿ ਤੁਹਾਡੇ ਕਬੀਲੇ ਬਣਾਏ ਨੇ, ਇਹਦਾ ਇਹ ਮਤਲਬ ਨਹੀਂ ਕਿ ਸੈਯਦਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹਦਾ ਇਹ ਮਤਲਬ ਹੈ کہ اللہ پاک دسنا چاہتا ہے ایک دوجے نو اپنے تو حقیر نہ سمجھیا جائے۔ حقیر سمجھنا اور ہے، فضیلت والا سمجھنا اور ہے۔ اللہ فرما رہے ہیں اس آیت دا مقصد ہے کہ دوجے لوگاں نو حقیر نہ سمجھو، جبکہ سیدان دے بارے یعنی اپنے وڈیاں دا نیک ہونا، آل رسول ہونا دوجیاں تے اثر انداز ہے یا نہیں، ادھے تے قرآن کریم نے بالکل وضاحت فرما دیتی۔ سورہ طور میرا دوڑا پاک پروردگار ارشاد فرماندا ہے والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما لتناهم من عملهم من شیء کل امرئ بما کسب رہین۔ اللہ پاک فرماندا جڑے عالمین، اللہ فرماندا ہے اساں چن لیا ہے حضرت آدم نو، حضرت نوح نو، حضرت ابراہیم دی اولاد نو تے حضرت عمران دی اولاد نو، العالمین جہان والیاں۔ تو برادران اسلام پتہ یہ لگا کہ ابراہیم دی آل ہویاں، جڑے ابراہیم علیہ السلام دی آل چنے ہو عام نہیں، اللہ دے چنے ہوئے نے۔ تے سوچو تے صحیح جڑے حضرت ابراہیم علیہ نبینا علیہ السلام دے بھی نبی تے رسول نے، اس محمد عربی دا خون ہونا کتنی بڑی شان ہے، اتنی بڑی شان ہے۔ اور بالخصوص آئیے حضرت امام علی مقام امام حسین پاک، حضور دی ساری آل ہی بڑی سونی، بولو بولو حضور دی ساری آل ہی بڑی، بھئی توجہ کر کے نہ جڑے تقریر سننا چاہندے تسی تھوڑا گھٹ بولیا جے، بعد وچ رکھیا جے شاہ صاحب واسطے، کیونکہ انہوں نے بولن دی زیادہ نہیں، لیکن کہہ رہے ہیں کہ توجہ پوری ہوئے، نبی پاک دی ساری آل ہی بڑی سونی ہے، بولو ساری آل ہی بڑی، امام حسن پاک کون یا امام حسین پاک، ساریاں دی اولاد بڑی۔ میرے موبائل دے اندر کلپ موجود ہے، ایک بڑا بد باطن بندہ ہے، دا نام ہے حسن اللہ یاری، بلکہ میں کل اپنے چینل دیتی وہ لگائی بھی ہے اور وہ تبصرہ بھی کیتا ہے، وہ واضح طور تے حضرت امام حسن دی اولاد نو پتہ کی پہ انہوں ساریاں دا یہی عقیدہ ہے، وہ آدھے امام حسن دی اولاد معاذ اللہ منحرف ہو گئی سی۔ وہ لوگ جڑے مولا علی دے نام دا کلمہ پڑھ دے ان دے منہ اے پہ سنیندہ ہے، جس دیکھنا ہوئے میں حاضر ہاں، وہ آندہ حضرت امام حسن دی اولاد معاذ اللہ منحرف ہو گئی سی۔ میں تبصرہ کیتا ہے بھی چلو دوڑے چو کوئی ایک تب منیا ہے نا بھی امام حسن دی اولاد پیچھے چلی ہے، پہلے تو تسی یہی آگ چھڑ دے ہو بھی چلی نہیں، تو دوجہ اے سوچ لو جندہ کلمہ پڑھ دے ہو او دی اولاد نو جڑا منحرف آکھے، یہی تکام یزید کیتا، یزید اری ادو نبی پاک دا کلمہ پڑھ دیا، ادو حضور دی اولاد نو منحرف آکھ چھڑیا، یہی کم پہ کر دے۔ جبکہ سنی واحد و بندہ ہے، واحد مسلک ہے، جیڑا نبی پاک سرکار دی آل نو انج منندہ ہے جی میں منن دا حق ہوندہ ہے، کیونکہ اسی نہ لویے کہ حسنین کریمین، انہاں لوگاں نے پوری سازش دے نال حضرت امام حسن نو سائیڈ تے کیتا ہے، انہاں گڑیاں دے شیشیاں تے لکھوایا ہوندہ کہ جنت حسین دی ہے، جبکہ میرے مصطفیٰ دا فرمانا ان الحسن والحسین، حسن دا نام پہلے تو چاہی دائے جی حدیث دا ترجمہ لکھنے تے آپ جنت حسنین دی ہے۔ امام حسن دی اولاد بھی ساڑی سردار ہے، اسی انہاں دے بھی غلام،
भाई जिहड़ी आयत पढ़ी अल्लाह फरमांदा वा वालिदिन व मा वाला, वालिद दी कसम है ते औलाद दी भी। अगू इंज कोई नहीं आख्या कि इमाम हसन दी औलाद दी कोई नहीं कसम ते इमाम हुसैन दी औलाद दी है। या जिसले दरूद पढ़दे अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला, हुण आले मुहम्मद विच कौन कौन शामिल है दसो? इमाम हसन दी औलाद है या कोई ना? बल्कि इमाम हसन दी औलाद वो ते बड़ी शान वाली जेड़े करीब ने हजरत इमाम मुहम्मद अल मादी तक सारे ही कमाल ने। साढ़े असी जदों दरूद पाक पढ़ने साढ़े गली कूचे दे अंदर जेड़े सैयद साहब होंदे ने वो भी उस हाल दे अंदर शामिल होंदे ने, क्योंकि साडा अकीदा है तेरी नस्ले पाक में है बच्चा बच्चा नूर का। आका तेरी नस्ले पाक में है बच्चा बच्चा नूर का। हुण कह लवो, क्योंकि जो बोलोगे अल्लाह फरमांदा है मा यल्फिज़ु मिन कौलिन इल्ला लदैहि रकीब, जो भी बोलोगे नामा अमाल च लिखिया जाएगा, नामा अमाल दा ही वजन कीता जाना है। जिदा नामा अमाल नेकियां वाला भारी हो गया अल्लाह बख्श देवेगा। बड़ा भारी जुमला जे मुस्तफा दी आल दा जिक्र करो या रसूल अल्लाह या हबीब अल्लाह। साडी इन्नी जुर्रत नहीं, असी एडे बदतमीज नहीं कि तेरे बेटे हसन दी औलाद का इनकार कर देविए, बल्कि सोहणिया साडा अकीदा है तेरी नस्ले पाक में है बच्चा बच्चा नूर का। आका तू है ऐने नूर तेरा सब घराना। पढ़िए पढ़िए तू है ऐने नूर तेरा सब घराना। असी आदमियां, आदमी क्यों हजरत आदम दे बेटे हजरत आदम दी औलाद चुआ। असी खाकियां, खाक दे बने होए क्यों भाई? हजरत आदम खाक दे बने हुए ने। उस आले रसूल दे क्या कहने जिन्हां दे नाना जान मुहम्मद अरबी करीम ने। देखो ना असी खाकियां, जे खाकी दी औलाद आं ते खाकियां, ते जेड़े नूर दी औलाद ने वो फिर नूरी ते हैं ना। फिर कभी ये ना तू है ऐने नूर तेरा सब घराना। उन्हां नूर वालियां दे विचों ही हजरत इमाम अली मकाम इमाम हुसैन पाक अला जद्दिल करीम सलातो व तस्लीम। आप दी कितनी आला शान है कि हजरत इमाम अली मकाम आप मुस्तफा करीम दी सीरत दा एक बाब ने। नबी पाक सरकार दी सीरत उदा एक बाब और वाज़े और सोना बाब, उदा नाम इमाम अली मकाम इमाम हुसैन पाक। इमाम हुसैन पाक नबी पाक सरकार दे इतने करीब ने, इतने करीब ने कि तुसी शहादत तो ही अंदाजा ला लो। मिल्लत इस्लामिया च इमाम अली मकाम पहले शहीद ने, मजलूम पहले नहीं। बड़े बड़े ऐसे मुजाहिद शहीद हुए, ऐसे शहीद हुए ने कि वाकया बयान नहीं हो सकता। शहीद हजरत इमाम हसन भी हुए ने, लेकिन पूरे जहान ते जितनी शोहरत शहादत के वाकया दी इमाम अली मकाम दी है इतनी किसी और दी नहीं है। तो दस नहीं है। हजरत उमर फारूक जैसे इंसान मदीना शरीफ मुसल्ला रसूल ते जख्मी होए। हजरत इमाम हजरत उस्मान गनी रदी अल्लाह तआला नु मदीना पाक दे अंदर 40 दिन पानी बंद रहा है, लेकिन वो शोहरत नहीं मिली। घर के अंदर मासूर कर दिता गया, वो वाकई नु शोहरत नहीं।
مولا علی پاک کوفہ دے اندر شہید ہوئے نے، وہ شہرت واقع نو نہیں ملی، امام حسین نو کیوں ملی ہے؟ اس بات نو شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ نے سر الشہادتین دے آغاز اچ نقل کیتا، فرمایا دنیا والو شہید تے بڑے نے، شہید بہت زیادہ نے، لیکن انی شہرت کسے واقع نو نہیں ملی جتنی امام علی مقام امام حسین نو ملی ہے۔ فرماندے نے وجہ اے وے کہ ایتھے کلے امام حسین دی شہادت نہیں بلکہ امام حسین دے رنگ اچ نبی پاک دے شہادت دے درجے دی تکمیل ہے۔ حضور دا درجہ، اور آپ نے وضاحت کی تھی، فرمایا اللہ نے نبیوں نو جتنیاں شانہ دیتیاں نے وہ ساریاں شانہ مصطفیٰ کریم نو عطا فرمایا۔ حضرت سلیمان علیہ السلام دی بادشاہی ہوئے، مصطفیٰ کریم نو اس تو زیادہ بادشاہی، حضرت ایوب دا صبر ہوئے، نبی پاک سرکار نو صبر اور زیادہ، حضرت ابراہیم اللہ دے خلیل تے مصطفیٰ اللہ دے حبیب، حضرت یوسف نو حسن دیتا تے مصطفیٰ نو اس تو بھی زیادہ حسن دیتا۔ کوئی کمال دنیا دا ایسا نہیں جڑا ہور انبیاء وچ ہووے تے مصطفیٰ وچ نہ ہووے۔ حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری، آنچے خوباں ہمہ دارند تو تنہا داری۔ مصطفیٰ امام الانبیاء نے سارے نبیان دے کمال مصطفیٰ کریم جمع نے، کہ آپ فرماندے نے ایک کمال شہید ہونا، شہادت بڑا وڈا درجہ ہے۔ اللہ دے کئی نبی شہید ہوئے نے، وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ، کئیاں نبیاں نو شہید کیتا گیا ہے، نبیاں نو شہادت دا درجہ بھی ملے ہے۔ تو محدث دہلوی فرماندے نے لوگوں دوجے نبیاں تے شہید بھی ہیں، تو مصطفیٰ کو درجہ شہادت نہ ہوئے تو ایک گل پھبدی نہیں۔ امام الانبیاء نے ساریاں شانہ تے حضور تو نے نا، تے فرمایا جے مصطفیٰ میدان جنگ چ لڑدے شہید ہو جاندے تے مسلمانہ واسطے بھی تانا سی، پھر کسے دے ذہن شک پہ جاندہ کہ شہینوں دو بیٹے عطا فرمائے۔ حضور نے فرمایا اے میرے بھی بیٹے نے، میری بیٹی دے بھی بیٹے نے، اور دوجا اللہ نے مصطفیٰ دا پری پیکر جیڑا ہے آپ دا حسن مبارک اس نو دو حصے تقسیم کر دیا۔ حضرت امام حسن مصطفیٰ سر مبارک تو لے کے سینہ مبارک تک مصطفیٰ دی ہو بہو تصویر سن۔ امام علی مقام آپ سینے تو لے کے قدمین تک مصطفیٰ دی تصویر سن۔ شاہ صاحب تو شامل لے آئے، بس انتظار دیا ختم ہو گئی۔ ایک تصویر سن، دوویں تصویراں ملائیے کامل ایک پیکر بندا ہے۔ اللہ نے ایک نو شہادت سری دیتی، ایک نو جاہری عطا فرمائی، اور وہ درجہ مصطفیٰ دی شہادت دا وہ دی تکمیل ہو گئی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، بلکہ کہیے سلام یا حسن، سلام یا حسین، سلام یا حسن، سلام یا حسین، سلام یا حسن، سلام یا حسین، سلام یا حسن، سلام یا حسین۔
دروشی پڑھی. الحمد لله الحمد لله رب العالمين. واللہ کی باتوں للمتقین. والصلاة